دن حشر دے سوال ہونگے ہمی سٹے آمنہ دے لال ہونگے ہمی سٹے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمی سٹے آمنہ دے لال ہونگے ہمی سٹے آمنہ دے لال ہونگے نفسا نفسی ساریانوں تئی ہوے گی نفسا نفسی ساریانوں تئی ہوے گی مصطفیٰ نو ساڈے ہی خیال ہمی ساڈے آمنہ دے لال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے جیڑے جیڑے پڑھ دے درود آپ تے اور حضرت میرا دل چاہ رہا ہے کہ یہ نقدی سودا کر لیں صلی اللہ علیہ یہ نقدی سودے محبت سے صلی اللہ علیہ وسلم اور پیار سے صلی اللہ علیہ وسلم اور محبت سے صلی اللہ علیہ وآلہ وسلم اب سننا شاعر کیا کہتا ہے درود شریف کا کل قیامت کے دن ہمیں کیا فائدہ ہوگا جیڑے جیڑے پڑھ دے درود آپ تے جیڑے جیڑے پڑھ دے درود آپ تے جنت چ مصطفیٰ دے نال ہمی ساڈے آمنہ دے لال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے رضی اللہ عنہم دے جو انعام پا گئے رضی اللہ عنہم دے جو انعام پا گئے نبی دے صحابہ با کمال ہمی ساڈے آمنہ دے لال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے اسے پاسے رحمت رسول ہوگی اسے پاسے رحمت رسول ہوگی جیڑے پاسے فاطمہ دے لال ہمی ساڈے آمنہ دے لال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے جدوں آن حیدر ادوں ویکھنا جدوں آن حیدر ادوں ویکھنا پیچھے پیچھے غوث تے ابدال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے جنت نوں جائے گی سواری آپ دی جنت نوں جائے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہمی ساڈے آمنہ دے لال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے اور کسی نے بڑی پیاری بات کہی کون بلال کالا رنگ دہر دا رہن والا کالا رنگ دہر دا رہن والا کیتا عشق بلال نے دن لا کے
کلمہ چھٹ بلال نو کہن کافر پتھر مارن تلیاں چکل لا کے کیا بلال نے کلمہ نہیں چھڈنا تسی دیکھ لو اپنا دل لا کے رنگ بلال دا رب نے ونڈ دتا ہر گورت متھے تے دل لا سڈے آمنا دے لال ہون گے بولو آمین سڈے آمنا دے لال ہون گے اور کالے بندے تو منہ نہ وٹ یارا کالے بندے تو منہ نہ وٹ یارا یہ بنایا رب ذوالجلال کالا گھروں کڈ نہیں دیندی ماں انہوں جڑی ماں دا ہوندا ہے بال کالا گھروں کڈ نہیں دیندی ماں انہوں جڑی ماں دا ہوندا ہے بال کالا کرتا گورے تے رب پسند حافظ کرتا گورے تے رب پسند حافظ کرتا پیدا نہ کدی بلال کالا خانے کعبے دا سونا غلاف کالا میرے آقا دی زلف دا بال کالا سڈے آمنا دے لال ہون گے امی سڈے آمنا دے لال ہون گے جنت نو جائے گی سواری آپ کی اگے اگے حضرت بلال ہون گے امی سڈے آمنا دے لال ہون گے نفسا نفسی ساریاں نو پئی ہوے گی نفسا نفسی ساریاں نو پئی ہوے گی مصطفیٰ نو سڈے ہی خیال امی سڈے آمنا دے لال ہون گے امی سڈے آمنا دے لال ہون گے جڑے جڑے پڑھتے درود آپ تے جڑے جڑے پڑھتے درود آپ تے جنت جے مصطفیٰ دے نال ہون گے امی سڈے آمنا دے لال ہون گے جدو دن حشر دے سوال ہون گے امی سڈے آمنا دے لال ہون گے سبحان اللہ